ادھر طالب علم مدرسے چلا گیا، ادھر ماں دعاواں کر دی اللہ میرا پتر کدے پردیس نہیں سی گیا، یا اللہ جو پردیس برداشت کر رہی ہو اللہ میرے پتر نو قرآن دا قاری بنا دے، پتہ نہیں میرے بچے دا دل بھی لگنے کہ نہیں لگنا، پتہ نہیں میرے بچے نو مدرسے دا کھانا بھی پسند آنے کہ کوئی نہ، ادھر بچہ قرآن پڑھ رہے ہیں، شروع میں چکھاں بھرک جاندیاں نے، کتے باپ دی یاد آ گئی، کتے ماں دی یاد آ گئی، کتے پائیاں دی یاد آ گئی، پھر جمعرات نو طالب علم واپس پلٹ دے، گھر وچ ماں بڑی خوش ہے، بار بار دروازے ول تک دیے، اج میرے حافظ نہیں آنے، اج میرے قاری نہیں آنے، میرے سرکار اج گوشت لے کے آ، پورا ہفتہ سبزی بندی رہی ہے، اج گوشت پکانے میرے حافظ نہیں آنے، اج گوشت بنانے میرے قاری نہیں آنے، جدو بچہ گھر آندا ہے نا ماں سینے لگاندی ہے پترا مینوں اللہ دا قرآن سنا۔ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب ان کی خدمت میں گزارش ہے کہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ بندے آجے بندے آندے کامی آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ بندے آجے بندے آندے کامی آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ کوئی پہلا حق ماں پیاں نو راضی رکھنا، خدمت کر کے نہ کدی تھکنا، ماپے جنے راضی یارو ماپے جنے راضی رب راضی پاویں گا، ماپے جنے راضی رب راضی پاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ بھوکے آندے اتے جو احسان کردا، یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا، بھوکے آندے اتے جو احسان کردا، یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا۔ محشر نو نبی سونا گل لاوے گا، محشر نو نبی سونا گل لاوے گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ عشر زکات کٹ حق ہے غریب دا، اوے تینو مل جانا جو تیری ہے نصیب دا۔ عشر زکات کٹ حق ہے غریب دا، اوے تینو مل جانا جو تیرے ہے نصیب دا۔
اشر زکات کٹ حق غریب دا اوے تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا جہنم دی اگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا اچھے اخلاق نال زندگی گزار اوے نبی دے صحابہ وانگ ہووے کردار اچھے اخلاق نال زندگی گزار اوے نبی دے صحابہ وانگ ہوئے کردار پھر دنیا اے روے گی اوے دنیا اے روے گی جے چھڈ جاویں گا دنیا اے روے گی جے چھڈ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آدے بندے آجے بندے آدے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ بھائی محمد عبداللہ عامر صاحب انہ دے دیگر رفقا دوست آباد جتنے دوستان نے مل کے آج دے اس عظیم پروگرام دے اہتمام کیتا انتظام کیتا ایدے اندر تعاون کیتا حصہ پایا محنت کیتی کھانا تیار کیتا اللہ سارے بھائیاں دے رزق اندر کاروبار اندر مال و جان اندر خیر و برکت فرمائے اللہ دنیا میں سونی بنائے تے آخرت بھی سونی بنائے میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن خطیب اسلام حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب بڑا ہی جاندار شاندار اور مدلل خطاب فرما چکے نے اور انشاءاللہ میری تو بعد میری جماعت دے مایا ناز خطیب سرمایہ اہل حدیث ترجمان مسلک حقہ اہل حدیث وکیل صحابہ و اہل بیت حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب انشاءاللہ بڑا ہی جاندار شاندار خطاب کرنے والے میری دلی دعا ہے اللہ تعالیٰ قاری صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے دن رات دے دینی سفر اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور انہاں دے نال میرے برادر مکرم شہر اسلام مولانا محمد وقاص قادر آبادی صاحب تشریف لے آنے اللہ تعالیٰ اس میرے بھائی دی عمر اندر برکت فرمائے توجہ کرنا غور کرنا قرآن مجید اندر اللہ نے اس بات کا تذکرہ فرمایا بے شک اساں قرآن نو بڑا ہی آسان بنایا کوئی ہے جڑا قرآن پڑھ کے ایدے تو نصیحت حاصل کرنے والا ہوئے دنیا دیاں تمام کتاباں مل جان پھر آسمانی کتاباں اور صحیفے مل جان جمیں اللہ نے تمام کائنات نو بنایا کائنات نو بنا کے پھر مخلوقات نو پیدا فرمایا پھر مخلوقاں دے وچوں انسان نو اللہ نے بنایا تمام مخلوقاں مل کے انسان دا مقابلہ نہیں کر سکدیاں تمام مخلوقاں دے وچوں اللہ نے انسان نو افضل اور اعلیٰ بنایا پھر تمام انسان ہی اللہ نے لیکن تمام انسانہ دے وچوں زیادہ مقام اور مرتبہ انبیاء کرام نے عطا فرمایا تمام انبیاء کرام عظمت والے نے مگر تمام انبیاء کرام دے اندروں اللہ تعالیٰ نے 313 پیغمبرانوں زیادہ شان عطا فرمایا 313 نبی بھی بڑی شان والے مگر 313 دے وچوں اللہ تعالیٰ نے 5 پیغمبرانوں بڑا شان عطا فرمایا 5 نبی بھی بڑی شان والے مگر 5 دے وچوں بھی اللہ نے جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم مقام اور مرتبہ عطا فرمایا جویں تمام کائنات مل کے میرے پیغمبر دے مقام اور مرتبے دا مقابلہ نہیں کر سکتی، جویں تمام نبیوں دے صحابہ مل کے میرے مصطفیٰ دے اصحاب دا مقابلہ نہیں کر سکتے، جویں تمام کائنات دے زمانے مل کے محبوب دے زمانے دا مقابلہ نہیں کر سکتے، جویں تمام کائنات دے شہر مل کے مکہ اور مدینہ دا مقابلہ نہیں کر سکتے، جویں تمام امتاں مل کے محبوب دی امت دا مقابلہ نہیں کر سکتیاں، جویں تمام عورتاں مل کے پیغمبر دیاں بیویاں دا مقابلہ نہیں کر سکتیاں، جویں تمام بیٹیاں مل کے محبوب دیاں تیاں دا مقابلہ نہیں کر سکتیاں، جویں تمام جوان مل کے محبوب دے نواسیاں دا مقابلہ نہیں کر سکتے، ایویں تمام آسمانی اور زمینی تمام کتاباں مل کے قرآن دا مقابلہ بولو کر سکتے نہیں کر سکتے۔ نہ قرآن دا مقابلہ ہے نہ قرآن والے دا مقابلہ ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اللہ رب العالمین اعلان فرماتے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے۔ اللہ فرماتے نے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ اے ایمان والے جدو تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے، لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے، وانک لعلی خلق عظیم دے اخلاق والے دا نام آوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آوے، طاغا دی پیشانی والے دا نام آوے، وما ارسلناک الا رحمت للعالمین دی رحیمی والے دا نام آوے، سبحان الذی اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے، قد نرا تقلب وجہک فی السماء دیاں اداواں والے دا نام آوے۔ تو بھی میرے مصطفیٰ پہ درود پڑھیا کر۔ مالک کائنات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آپ دا نام ہے دیکھی کہنا ہے صلی اللہ ہو، جتنا بڑا مجمع اتنی آواز نہیں ہے، گج کیا کو صلی اللہ ہو، اور پچھلا محلہ نہیں بول دو چیا کو صلی اللہ ہو۔ رب دا قرآن گئے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ جی کہتے ہو سبحان اللہ، وہ ایک کمپنی دی اپنے شے نے گج کا کو سبحان اللہ۔ رب دا قرآن گئے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا، رب دا قرآن گئے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ آؤ ات ذکر گبیب کریے، رج رج سون تے درود پڑھیے۔ آؤ اب ذکر گبیب کریے،
رج رج سونے تے درود پڑھیے رب دس درج بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا روضہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روضہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا جی کہہ دو سبحان اللہ جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جڑا درود نال محبت کردا ہے بولو او حضور نال بھی صاف چلاؤ سمجھ آئے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانے پرانے توجہ کرنا اللہ فرماتے نے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ اللہ فرماندے نے بے شک اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی ہے قرآن پڑھ کے ایدے تو نصیحت حاصل کرنے والا بندہ ہے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے نمازی بندہ ہے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے ماں باپ دا تابعدار بن جائے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے تیاں دے سر تے شفقت والا ہاتھ رکھن والا بندہ ہے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے شفا منگن والا بندہ ہے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے اللہ تعالیٰ دے کولوں رزق منگن والا بندہ ہے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے اللہ دے کولوں پتر منگن والا بندہ ہے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے اللہ دے کولوں تیاں منگن والا بندہ ہے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے غیبت چھڑ دے وے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے شراباں چھڑ دے وے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے زنا چھڑ دے وے اساں قرآن بڑا آسان بنایا ہے کوئی جڑا قرآن پڑھ کے لوکاں واسطے راستے کھول دے وے اللہ نے قرآن بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے نصیحت حاصل کرنے والا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے وچوں بہترین بندہ ہوئے جڑا قرآن پڑھنے والا یا قرآن پڑھان والا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر مدینہ منورہ دے اندر امام کائنات دے کول قافلہ آیا وے کہ بستی دے لوگ آ گئے مرد بھی آ گئے عورتاں بھی آ گئیاں بچے بھی آ گئے بزرگ بھی آ گئے عرض کرتے نے سونیا کلمہ پڑھا کے مسلمان کر لگونا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھایا اے بستی والے نے مسلمان کیتا وے بستی والے میرے پیغمبر دے کول کچھ وقت گزار دینے کچھ ایام گزارے نے دینے اسلام دیاں باتاں نو سکھیا وے نماز کیویں پڑھنی ہے اللہ دا ذکر کیویں کرنا وے کچھ اسلام دے صاف سکھے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو جدو قافلے والے واپس جان لگے نے عرض کردے نے سونیا ہن اسی واپس جان لگے ہاں بھلا دسو تے صحیح نا ساڈی بستی دے اندر ساڈا امیر کون ہوئے گا ساڈے علاقے دے اندر ساڈا نمبردار کون ہوئے گا ساڈے علاقے دے اندر ساڈا چودھری کون ہوئے گا ساڈے علاقے اندر ساڈا وڈیرا کون ہوئے گا ساڈے علاقے اندر ساڈا امام کون ہوئے
ہوئے گا؟ ساڈے علاقے اندر ساڈا منصف کون ہوئے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماندے نے تواڈے وچوں جنوں قرآن بہتا یاد ہوئے گا وہی تواڈا امیر ہوئے گا، جنوں قرآن بہتا یاد ہوئے گا وہی تواڈا امام ہوئے گا۔ نبی پاک نے یہ نہیں آکھیا جی دے کل زمین زیادہ ہوئے گی، کیونکہ تے انگریزاں دا قانون ہے نا، یہ انگریزاں نے قانون بنا کے تے او مقام و مرتبہ علماء دا ختم کر دیتا کہ جی دے کل زمین زیادہ ہوئے گی وہی چودھری ہوئے گا۔ نبی پاک نے فرمایا نہیں، خیرکم من تعلم القرآن وعلمہ، جدے کول قرآن دا علم ہوئے گا جڑا پڑھن والا یا پڑھان والا وہی سب تو زیادہ بہترین ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آقا فرما دینے جنہوں قرآن زیادہ یاد ہوئے گا تو آڈا اوہی امام ہوئے گا، اوہی تو آڈا نمبردار تے چودھری تے منصف ہوئے گا۔ ایک ننہ جیا شہزادہ آیا وے 12-13 سال دی عمر عرض کردا وے سونیا مینوں سب تو زیادہ قرآن یاد ہے، مینوں سب تو زیادہ سورتاں یاد نے۔ آقا فرماتے نے تینوں زیادہ سورتاں کیویں یاد ہو گئیاں؟ اجے چند دن نہیں ہوئے نے کلمہ پڑھیا۔ عرض کردا وے سونیا ساڈا گھر مکے تے مدینے دے راستے تے وے، ساڈا گھر مکے تے مدینے دے راستے تے وے۔ جدوں بھی کوئی صحابی تواڈے کول قرآن دیاں آیات سکھ کے جاندا، کوئی سورت یاد کر کے جاندا، میں راستے اندر کھڑا ہوندا انہوں بٹھا دیا کردا سا، نالے پانی پلانا نالے پوچھ لینا یار کیڑی سورت یاد کر کے آئے، کیڑی آیت یاد کر کے آیا وے، نالے کھانا کھلانا نالے قرآن دیاں آیات یاد کر لینیاں، قرآن دا سبق حاصل کر لینا۔ سونیا مینوں یقین سی ایک وقت ضرور آئے گا میرا قبیلہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے گا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے اے نہیں آکھیا اجے دے چہرے تے داڑھی نہیں ہے، اجے اے دی عمر نہیں ہے، اجے نہ سیانا تے دنا نہیں ہے، بلکہ امام کائنات فرماتے ہیں قافلے والے ہو اے ہوئی بچہ تواڈا امام ہوئے گا، اے ہوئی بچہ تواڈا قاضی ہوئے گا جدے کل قرآن دی دولت ہے، کیونکہ ساری کائنات دیاں دولتاں ایک پاسے، اللہ دے کلام دیاں دولتاں ایک پاسے۔ نبی پاک قرآن پڑھیا بھی کر دے سر، میرے پیغمبر قرآن سنیا بھی کر دے سر، اسی تے انج کرنے ہو اگر کتے کاری صاحب لمبی رکعت پڑھا دے وے زیادہ سورتاں پڑھ دے وے اسی آکھنے مولوی سانو نہیں چاہیدا، انج دا کاری سانو نہیں چاہیدا، ایدی چھٹی کرا دے وہ آخر اس کاری دا گناہ کے آگئے، آخر اس حافظ دی غلطی کے آگئے، اگر جی نماز ویج قرآن زیادہ پڑھ دے، نماز اندر قرآن زیادہ پڑھ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائی ہے، امام کائنات عشاء دی نماز پڑھا کے سورے پیغمبر حجرہ عائشہ صدیقہ دے اندر آئے نے، امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا رد کر دیا نے سونیا میرا دل کردہ وے ذرا مدینے دی سیر واپے نکلیے، اج میرے پیغمبر مدینے دی سیر واپے نکل گئے نے، 29 دی نوجوانوں ادھاگے تو آنے والے محترم مہمانوں میں صدقے جاواں قربان جاواں، آج کوئی سیر واتے نکلے لاؤ جی لاہور اندر سیر واتے گیا، کوئی سیر واتے نکلے اسلام آباد اندر، کوئی سیر واتے جائے مری اندر، کوئی سیر واتے جائے نتھیا گلی اندر، کوئی سیر واتے جائے کینیڈا دے اندر، کوئی سیر واتے جائے انگلینڈ دے اندر، کوئی سیر واتے جائے دبئی دے اندر، پر صدقے جاواں قربان جاواں اللہ تانوں بھی سیر نصیب فرمائے، کتے مکے دی سیر نصیب فرمائے، کتے مدینے دی سیر نصیب فرمائے۔ اینی آمینہ تو کچھ آپ نہیں ٹپنا اچھی کہ وہ آمین۔ اللہ سارے نو مکے لے جائے، اللہ سارے نو مدینے لے جائے، اور انشاءاللہ مدینے ہی رہ جاؤ۔ اللہ مدت گزری سکھ دیا نا جوگی سانگ بناہن نو جی کردہ تیرے کار دے دوالے نس نس کے مولا تینو منان نو جی کردہ تیرے کار دے دوالے نس نس کے
مولا تینوں منان نو جی کردا رو رو کے منان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں مولا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتے ایک نماز دی لکھ بن دی اٹھے عمرہ لگان نو جی کردا جتھے ایک نماز دی لکھ بن دی اٹھے عمرہ لگان نو جی کردا رو رو کے منان نو جی کردا کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ غمندڑے چج کر کے کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ غمندڑے چج کر کے پلہ چک کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا اللہ صاحب نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اجی کہہ دیو آمین پرچی آگی جی مختصر کر دیو انشاءاللہ 5 گھنٹے گھڑی چلائیے تھے 1 گھنٹہ دے کرانگا نا کیوں جی انشاءاللہ پریشان نہ ہو کیونکہ بلوچ صاحب پیچھے بیٹھے نے تھے بڑی مشکل میں ٹائم لبے ہے میرا خیال زندگی دا پہلا چانس ہے بھی بلوچ صاحب دا میں کرسی تو بھی چوک کے پاسے کر دیں آج ماشاءاللہ پیچھے بیٹھے آج بیڑا پہ گا دعا کرو اللہ بلوچ صاحب دی عمر جو برکت فرمائے وہ جنی در بزرگ بیٹھن گے رب دیاں برکتاں تھے رحمتہ وسن گیا تھے وسنیاں چاہی دیاں کیوں جی انشاءاللہ تسی نہیں پریشان ہونا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر مدینہ منورہ دے بلارم درجہ دینے امام کائنات دے امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے چل دیاں میرے پیغمبر دے کان اندر قرآن دی آواز آئیے نبی پاک دے کان اندر قرآن پاک دی آواز آ گئی آج ساڑھے کان اندر قرآن دی آواز آ جائے اسی اپنے کنان دے اندر لپیاں لگا دنی آج ساڑھے کان اندر قرآن دی آواز آ جائے اسی 15 تے کال کر دینے آج ساڑھے کنان دے اندر قرآن دی آواز آ جائے اسی مولوی صاحب دی چھٹی کرا دینے آج ساڑھے کنان اندر قرآن دی آواز آ جائے اسی آوازار ہو جانے آج ساڑھے کنان اندر قرآن دی آواز آ جائے اسی پریشان ہو جانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر فرمان دینے عائشہ میرا دل کر داوے اس بازار اندر چلے جائیے اس دروازے تے چلے جائیے جس گھر وچوں قرآن دی آواز آ رہی ہے سیدہ عائشہ بھی چل پئیاں میرے مصطفیٰ بھی چل پے چل دیاں دروازے تے پہنچے نے اندروں قرآن دی آواز آ رہی ہے بڑی دیر میرے پیغمبر قرآن سنتے رہ گئے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے قرآن پڑھتے رہ گئے 29 دیوں نوجوانوں میں انج کماں گا شاگرد قرآن پڑھدا رہیا تے استاد قرآن سندا رہیا نبی پاک دا صحابی قرآن پڑھ رہے آوے آمینہ دلال قرآن سنی جا رہے نے بڑی دیر میرے پیغمبر نے قرآن سنے جدو فجر ہوئیے نا صبح ملاقات ہوئیے امام کائنات فرماتے نے اے ابو موسیٰ جی سنے کیا ڈرے آقا فرماتے نے رات بڑا سونا قرآن پڑھ رہے آسے عرض کرتے نے سنے تو انہوں کیویں پتا چلے آقا فرماتے نے ابو موسیٰ رات میں تے تیری ماں عائشہ مدینے دی سیر واتے نکلے سا تو قرآن دی تلاوت کر رہے آسے اسی تیرے دروازے تے آ گئے بڑی دیر تیرا قرآن سن دے رہے حضرت ابو موسیٰ اشعری دی اکھاں برس گئی آنے عرض کرتے نے سونے کاش مینوں پتا ہوندا میرے دروازے تے کملی والی سرکار آئیے کاش مینوں پتا ہوندا میرے دروازے تے امام الانبیاء آئے نے کاش مینوں پتا ہوندا میرے دروازے تے ام المؤمنین آئیاں نے میں اور سونے لہجے دے نال قرآن پڑھدا اور سونے لے جدنا قرآن پڑھدا اور پیارے امداد نال قرآن پڑھدا میرے محبوب پیغمبر علیہ السلام نے آسمان تو آواز یہ سونے ایک یار دا قرآن پڑھنا تو انو پسند آیا ہے ایک تواڈا یار ایسا ہوئے جدا قرآن پڑھنا میں رب نو بڑا پسند ہے جدا قرآن پڑھنا میں اللہ نو بڑا پسند ہے جاؤ نہ اس یار نو آنکھو قرآن سناوے یا اللہ دا نام کیے اللہ فرماتے نے محبوب جی حضرت جناب ناکا بن مالک
رضی اللہ تعالی عنہ نو آکھو قرآن سنا میں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام گئے نے آقا فرماندے نے اے کعب جی سونیا کیا ڈرے فرمایا کعب مینوں قرآن سنانا سونیا میں قرآن سناواں حالانکہ قرآن تواڈے تے نازل ہویا وے امام کائنات فرماندے نے کعب میں اپنی مرضی دے نال نہیں کہہ رہا میں اپنی مرضی دے نال نہیں کہہ رہا وا مینوں اللہ نے آکھیا کعب نو آکھو قرآن سناوے حضرت کعب دی اکھاں برس گئیاں نے عرض کردے نے سونیا کیا واقعی اللہ نے میرا نام لے کے آکھے کیا واقعی اللہ نے میرا نام لے کے آکھے آوے کعب نو آکھو قرآن سناوے آقا فرماندے نے خاں خاں کعب اللہ نے تیرا نام لے کے آکھے کیونکہ کعب دا قرآن پڑھنا اللہ نو بڑا پسند ہے اے نوجوانو ایتھے میں ایک دعا کراں گا کائنات دے مالکا ساڈا قرآن پڑھنا بھی پسند کر لو اللہ ساڈیاں تلاوتاں بھی پسند کر لو اللہ ساڈے سجدے بھی پسند کر لو اللہ ساڈے رکوع بھی پسند کر لو اللہ ساڈے قیام پسند کر لو اللہ ساڈے سفر پسند کر لو اللہ ساڈیاں تبلیغاں پسند کر لو اللہ ساڈے واز پسند کر لو تے کائنات دے رب نے پسند نہ کیتے ساری زندگی دے سجدے بیکار جان گے تے مالک نے پسند نہ کیتا ساری زندگی دے سفر بیکار جان گے تے اللہ نے پسند نہ کیتا ساری زندگی دیا تبلیغاں بیکار جان گیا مالکہ ٹھیک ہے جی میں تبلیغ دا حق ادا نہیں کر سکتے مالکہ ٹھیک ہے جی میں قرآن دا حق ادا نہیں کر سکتے مالکہ ٹھیک ہے جی میں حدیث دا حق ادا نہیں کر سکتے بڑیاں کمیاں رہ گئیاں بڑیاں کتائیاں رہ گئیاں اللہ سونیا پر چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں مالکہ دے تو قبول نہیں کرے گا کون قبول کرے گا مالکہ دے تو معاف نہیں کرے گا کون معاف کرے گا امام کائنات فرماتے نے کعب مینوں اللہ نے آکھے کعب نو آکھو قرآن سناوے کیا شان پیغمبر تو یار دی اے نوجوانو اسی قرآن تو دور ہو گئے ہوں اسی اللہ دے کلام تو دور ہو گئے ہوں قرآن پڑھنے واسطے ساڈے کول ٹائم کوئی نہیں بڑا ٹائم ہے ساڈے کو دکان چلان واسطے بڑا ٹائم ہے فیکٹری جان واسطے بڑا ٹائم ہے چوریاں کرن واسطے بڑا ٹائم ہے ڈکیٹیاں کرن واسطے بڑا ٹائم ہے جھوٹ بولن واسطے بڑا ٹائم ہے غیبت کرن واسطے بڑا ٹائم ہے حسد کرن واسطے بڑا ٹائم ہے لڑائیاں کرن واسطے بڑا ٹائم ہے شراباں پین واسطے بڑا ٹائم ہے زنا کرن واسطے بڑا ٹائم ہے جوا کھیلن واسطے بڑا ٹائم ہے ہمسایاں نو ذلیل کرن واسطے بڑا ٹائم ہے بڈھے ماں باپ نو تکے دین دا بڑا ٹائم ہے یتیماں دیاں زمیناں تے قبضے کرن دا بڑا ٹائم ہے روزانہ اخبار پڑھن دا بڑا ٹائم ہے اگر ٹائم کوئی نہیں سورہ رحمان پڑھن دا ٹائم کوئی نہیں اگر ٹائم کوئی نہیں سورہ ملک دیاں تلاوتاں دا ٹائم کوئی نہیں اگر ٹائم کوئی نہیں سورہ جناب نا سورہ آل عمران دی تلاوت دا ٹائم کوئی نہیں کدو لوٹے گا جوانا کدو قرآن نو سینے نال لگائے گا کدو قرآن دیاں تلاوتاں کرے گا اج نوجوانو تسی قرآن نو چھڑ دیتا اس لیے تے قرآن نو جلایا گیا ہے تسی قرآن نو چھڑ دیتا اس لیے تے قرآن دی بے حرمتی کیتی گئی تسی قرآن نو چھڑ دیتا اس لیے تے قرآن نو گٹراں دے سٹیا گیا تسی قرآن نو چھڑ دیتا اس لیے تے قرآن پاک نو پھاڑیا گیا کاش تیرے سینے اندر کلام مجید محفوظ ہوندا تو دن بھی قرآن دی تلاوت کردا رات بھی قرآن دی تلاوت کردا پتہ کہ قرآن پڑھنے والے دا شان کیا ہے ادھر طالب علم تیاری کر دے گھر وچوں نکلیا قرآن پڑھنے واسطے ملائکہ پر بچھا لیندے نے اجے مسجد نہیں گیا اجے قاری صاحب کو نہیں پہنچیا اجے قرآن نہیں کھولیا اجے قدم گھر وچ چھپا کے رکھے نے نوری ملائکہ پر بچھا لیندے نے ادھر طالب علم مدرسے چلا گیا ادھر ماں دعاواں کر دی اللہ میرا پتر کدے پردیس نہیں سی گیا یا اللہ اج پردیس برداشت کر رہی ہوں اللہ میرے پتر نو قرآن دا قاری بنا دے پتہ نہیں میرے بچے دا دل بھی لگنے کہ نہیں لگنا پتہ نہیں میرے بچے نو مدرسے دا کھانا بھی پسند آنا کہ کوئی نہ ادھر بچہ قرآن پڑھ رہے ہے شروع میں چکھاں برت جاندیاں نے کتے باپ دی یاد آ گئی کتے ماں دی یاد آ گئی کتے پائیاں دی یاد آ گئی پھر جمعرات رو طالب
دے بنا واپس پلٹ دے گھر وچ ماں بڑی خوش ہے بار بار دروازے ول تکدی ہے اج میرے حافظ نہیں آنے اج میرے قاری نہیں آنے میرے سرتاج اج گوشت لے کے آ پورا ہفتہ سبزی بندی رہی ہے اج گوشت پکانے میرے حافظ نہیں آنے اج گوشت بنانے میرے قاری نہیں آنے جدو بچہ گھر آندا ہے نا ماں سینے لگاندی ہے پترا مینوں اللہ دا قرآن سنا جدو بچہ قرآن سناندا ہے ماں دی اکھاں چ آ جاندے نے مالکا تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے میں بھی حافظ قرآن دی ماں بن گئی کیا شان ہے اس ماں باپ دا جنہ دے بیٹے حافظ قرآن نے قاری قرآن نے اے بچے قرآن پڑھ رہے نا قاری صاحب محنت کر رہے نے انہاں نو پریشان نہ کریا کرو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر فرماندے نے کن عالما او متعلما او تابعا ولا تکن رابیا فتہلکا یا علم پڑھان والے بن جاؤ یا پڑھن والے بن جاؤ یا انہاں دے تابعدار خدمت کرنے والے انہاں دے نال تعاون کرنے والے انہاں نال محبت کرنے والے بن جاؤ ولا تکن رابیا چوتھا نہ بننا انہاں دی مخالفت نہ کرنا قرآن دے قاری دی مخالفت نہ کرنا کتے اج نہ ہوئے تیری میت سامنے پئی ہوئے جس مولوی نو گالا کردہ سا ہے وہی تیرا جنازہ پڑھاندا ہے اتنا ٹائم ہوندا ہے کہ مولوی امام صاحب خطیب صاحب نو تنگ کر لئیے اسی دے پہلے ہی بڑے گنہگار سیاکار خطا کارا نبی پاک فرماتے نے ولا تکر رابیا فتہلکا چوتھا نہ بننا قرآن مجید دی مخالفت نہ کرنا قرآن پڑھنے والے دی مخالفت نہ کرنا قرآن پڑھان والے دی مخالفت نہ کرنا اگر مخالفت کرو گے اللہ ہلاک کر دے گا میرے دوستو بھائیو بزرگو پتہ چل گیا آج دے بعد قرآن دی مخالفت ہے طلبہ اکرام نو برا جاننا قاری صاحب نو کوئی گالا کرنیا نہیں کیونکہ اے اللہ دے قرآن دے خادم نے تے ساڈا کوئی نوکر خادم ہوئے انہوں کوئی گال کرے تے اسی برداشت نہیں کرتے تے جڑے رب دے گھر دے نوکر نے انہوں گال کرو گے تے پھر مالک بھی برداشت نہیں کرے گا اللہ تعالیٰ جو سنیا سنائے عمل دی توفیق نصیب فرمائے اللہ رب العالمین ساڑی دنیا بھی سونی بنائے تے اللہ ساڑی آخرت بھی سونی بنائے آخر دعوانا